اصل نالے گھاہ شاہ اگے ہو جاندا اے، کماندڑ جے دیندے آں۔ ہن گھاہ لگے گا۔ داں بان۔ داں بان۔ ہیلو گائز، السلام علیکم، کیا حال ہے جناب؟ ہو جاندا۔ ٹھیک ہو گیا۔ عامر خان تیرا ویلکم ہو گیا جناب۔ ڈبل ٹیپ اینڈ ضرور شیئر جناب۔ السلام علیکم۔ ٹھیک ہو گیا۔ اج آپاں شروع کرن لگے آں لائیو مہر صاحب ہوراں دے نال۔ ایہہ اتھے آ جا پانی لائی ودے اپنی دانج نوں۔ دانج دا تہانوں وزٹ کرینے آں۔ ماشاءاللہ اج تاں بڑی پیاری لگدی پئی اے تے ہن ہوا شوا گھلی کھلی۔ تے تساں لائیو دے نال رہنا، اللہ خیر کرے، میں تہانوں سارا وزٹ کرا دینا۔ تے نویاں نویاں شیاں تہانوں وکھینا اج۔ کدن دی میں کون چلائی، کوئی ٹائم ہی کون ملیا۔ او گھر مستری لگے ودن۔ ویلکم ہو گیا جی آیاں، ست بسم اللہ، ڈبل ٹیپ کیتی آؤ، ڈبل ٹیپ کیتی آؤ نال نال۔ مستری لگے ودے ہن، تساں ویڈیو ویکھی ہوسی۔ تے او تاں واسطے میں لائیو نہیں بہہ سکے، کوئی موبائل دا ہی مسئلہ ہے اس واسطے۔ تے چلو اج میں شروع کیتی ہے لائیو۔ ایتھے اپنے دیرے تے آئے ودے ہن، منجی تے بیٹھا ہوں تے چلا دتی، اللہ خیر رکھے۔ تے اے آپاں دیرے تے آ، مہر صاحب ہور بیٹھے منجی تے بہو ویندی۔ تے آ ایتھے اپنے جانور چرا رہے اسے، ڈھور۔ تے آ دانج پئی ہے، ماشاءاللہ مہراں دی چنگی دانج ہوئی پئی ہے، چیک کر لیو تسی۔ تے آ دیو تائیں جگیرے ٹپ جانا، ہور کائی نویں تازی سنا لیو۔ کیویں ڈنگ جاندے پئین۔ آ کہی نال پانی لائی ودے مہر صاحب۔ ڈبل ٹیپ کیتی آ، براڈ نوں شیئر کیتی آ۔ آپاں چلے آں اگاں، وچوں تہانوں وزٹ کرینا۔ بعد اے ہور کا شے تہانوں وکھا دیساں۔ ڈبل ٹیپ نہیں چھڈنا، ڈبل ٹیپ کیتی آ، براڈ نوں شیئر کیتی آ۔ ٹھیک ہے نا؟ آ وٹ تے جا رہے آں، نکی جہی وٹ اے۔ تے پانی اس کیارے نوں لگ گیا، اس نوں، اس کیارے نوں لگ گیا، باقی اس نوں ہجے ہن لگنا۔ تے شوٹنگ ٹائم ہی ہو جاونا، جاٹے کول بیلیاں ہی آ جاونا۔ ٹھیک ہے، اللہ تعالیٰ کامیاب کرے، آمین۔ تہاڈیاں دعاواں چاہیدیاں ہن بھائی جان، تہاڈیاں سپورٹ چاہیدی ہے۔ ہک دن انشاءاللہ تعالیٰ اپنا ہی ٹائم آسی، انشاءاللہ، بفضل خدا۔ ڈبل ٹیپ نہیں چھڈنا، ڈبل ٹیپ نہیں چھڈنا، ٹھیک ہے نا؟ میں اتھے آ کھیتاں دے وچ آیا ودا، بڑا پیارا سین بنیا کھلا، بڑا پیارا۔ ٹھیک ہے، تے سٹک گھر بھل گیا میں، کی ہن تاں سہی، تے پر میں لائیو تے کوئی نہیں لے آندے۔ میں کی اللہ خیر رکھے نا، تے کل آ ضرور نا آواز کلیئر آسی، آواز کلیئر آسی تے تہانوں چس آسی، ٹھیک ہے۔ تے باقی ڈبل ٹیپ کیتے آ، براڈ نوں شیئر کیتے آؤ۔ تقریباً جیہڑا نا گھنٹہ تاں پکا ہے نا وزٹ تہاڈا۔ اس توں بعد شوٹنگ ٹائم ہے، شوٹنگ ٹائم تھوڑا جیہا او ویڈیو بناونی ہوندی ہے۔ دینہہ ہجے تاں کافی کھلا، عصر دا ہجے ٹائم ہی کوئی نہیں ہویا۔ ہجے تاں تقریباً میں ٹائم ویکھ لینا کتنے وجے تک شوٹنگ کرنی ہے۔ تے ایہہ کال شال نہ آوے نا، اپنے کول نکا جیہا ڈیجٹ موبائل جس توں ہاٹ سپاٹ لیندا۔ اپنے کول آئی فون ہے نا، تے تقریباً 5 وج گئے، 5 وج گئے تے اساں شوٹنگ کرنی ہے کہ 6 توں پہلے پہلے، بہوں ہنیرا ہی نہ ہووے، ٹھیک ہے۔ تے تے میں آ چلاں کھیتاں وچ، تہانوں وزٹ کرانا تے باقی کیویں مونجی بوٹا چیری پئی ہے، ٹھیک ہے، چیک کر لو تسی۔ مونجی بڑی پیاری لگ رہی ہے، اللہ خیر کرے۔ چس آسی جس ٹائم تھوڑی جہی اتیری ہو گئی نا، بڑی چس دیسی، ٹھیک ہے۔ تے وچ آ پرندے اڈ رہے ہن، ویکھ لیو، بڑے انجوائے کر رہے ہن ماحول نوں۔ آ بنہ ٹکیا پیا اک کر۔ آ پانی ٹرے ہویا، پانی ٹرے ہویا، پانی۔ تے کچھ یاد دیوا دیو، میں کئی گل کیتی ہووے بھائی تہانوں وکھاونی ہے آکاش لائیو تے، تے میں تہانوں وکھا دینا۔ میں تاں ہن بھل گئے، دو ترے دن چلائی کوئی نہیں۔ نویں کی شے اج تہانوں وکھاواں نویں؟ چلو کمنٹ کرو نا، جس شے تساں آکھی نا میں اوہا تہانوں وکھا دینی، ٹھیک ہے۔ ایتھے آ کھیت تاں تساں اگے ہی ویکھے، مینوں پتہ۔ کمنٹ تہاڈا آونا کوئی نہیں، تے بہرحال میں وی کوئی کرنا پینا ہے۔ ڈبل ٹیپ کیتی آؤ، براڈ نوں شیئر کیتی آؤ، تے تہانوں اج بگلے نہ وکھا دیواں، بگلے جیہڑے ڈڈھ کھاندے۔ اوہ ودے نا ایتھے بنے تے، اوہ تہانوں وکھا دینا۔ تے باقی ہور کچھ ویکھنی شیکھنی ہووے تے اوہ دس دیو۔ ٹھیک ہے۔ آ بگلے بنے تے بیٹھے نے، میں اگاں جاونا تے انہاں کوچ کر جاونا، اڈ جاونا۔ اے تھوڑا جیہا اگیرے ہور وگ جانے آ دیو تاں۔ ڈبل ٹیپ کیتی آ، براڈ نوں شیئر کیتی آ، تے کچھ ہور تساں ویکھنے، مطلب ویکھنا چاہندے ہو، میں نہیں وکھا سکیا۔ ایتھے پنڈ دا سین ہے، ماحول ہے، جیہڑا ہے نا پنڈ دے وچ، میں تہانوں وکھا دینا۔ تساں سرے بھائیاں تلوں کمنٹ کرنا، ڈڈھ کھاندے۔ ہن اے ڈڈاں دی انتظار ہے بیٹھے۔ بھائی کائی ڈڈھ آوے تے اساں انہاں نوں پھکیے۔ چیک کر لیو انہاں نوں، تہاڈا تھوڑا جیہا وکھا۔ او اتھے آپاں شوٹنگ کیتی آ، ایڈی پیاری آ ویڈیو نا، او اپلوڈ کرنی ہے ہن۔ تے اج آپاں چڑھنے آں گدھے تے، اپنی جیہڑی کھوتی نہیں کھوتی، اوہدے اُتے تہانوں اج ولاگ بنا تے وکھائنے آں۔ چلو یار، تہاڈی مرضی آ، بگلے تے ویکھ لے نے۔ ٹھیک ہے، فراری یار بڑی ہے، فراری تیار نہیں ہو رہی، تیار کرنی پوسی نا۔ تے اتھوں آ چاچا انکل صاحب ہوری کھیتاں دے وچ گھاہ اجڑدے ودے نے، اپنے بکریاں، بھیڈاں، مجھی، گائیں۔ میں کی شے کی شے تہانوں دساں، ایتھے تاں ہر شے پائی جاندی اے پنڈ دے وچ نا۔ انہاں واسطے اے گھاہ اجڑ رہن، کیونکہ گھاہ نہ گھتیے تاں کترا ہی نہیں کھاندیاں۔ اس طرح دا گھاہ ہوندا آ جیہڑا بنیا تے ہویا پیا اس طرح دا۔ تے چلنے آں آپاں واپس اپنے دیرے تے۔ دیرا ساڈا اتنا وڈا کونی، کھلا او کھلا، ٹھیک ہے۔ تے چلنے آں دیرے تے، تے تہانوں دیرے تے فراری اُتے چڑھنے آں، جیویں جھوٹا لویندا، جیویں تیار کریندی ہے، سارا وکھا دینا۔ جیویں جھوٹا لویندا، جیویں چڑھیندا، جیویں چلدی ہے، ہاں، جیویں نکلدی۔ ہن اوہی کم رہندا ہے، ہور تاں سارے تہانوں وکھا لینا۔ تے تہاڈا کمنٹ نہیں آیا، پتہ نہیں لکھ دینے ہوئے جان تے، تے کی مسئلہ ہے تہانوں؟ میں تاں بول بول تے تھکا کھلاں، بول بول تے۔ ہاں، تہانوں وکھائنا ہاں۔ میں چلے آں اپنے دیرے تے۔ ٹھیک ہے، دیرے تے چلنے آں۔ دیرے تے تہانوں ولاگ بنا تے وکھائنے آں، ولاگ کیویں دا ہے۔ تے فراری تے چڑھنے آں، فراری سانوں بڑا سٹنا ہیٹھاں چا تے۔ ہن اگے میرا ڈٹھا کسی دے وچ ذری اک بچیا۔ شروع وچ ویکھیا ہے کدی، شروع وچ ویکھیا، شروع وچ۔ ٹھیک ہے، تے بیلی ہوری ہنے آون والے نے، تقریباً ہنے آون والے۔ جلدی جلدی تہانوں وزٹ کرا لئیے، زیادہ لمی لائیو نہیں کرنی، اللہ خیر کرے، زیادہ لمی نہیں لائیو کرنی۔ زیادہ لمی کیتی تے تساں رہ جاونا تے نہیں تے او ستیں تہانوں اُدن وکھاونی آہی بھائی مکئی کیویں لگدی اے۔ اُدن میں اتھے ولاگ بند کیتا ہائی، لائیو بند کیتی آہی بھائی۔ تہانوں مکئی وکھائیساں کیویں لگدی اے، کیویں لگی پئی اے، ہاں۔ تے باقی او میرا پیکج ختم ہو گیا ہے، نالے میں مستریاں رجھ گیا ہوں۔ مستری اپنے گھرے لگ گئے ہن۔ او چاچو ہور دے کوٹھے ہن، کوئی تعمیر ہوندے ودے ہن۔ اتھے میں ہی کم تے شروع ہو گیا ہوں۔ نہ مینوں ٹائم ملیا، میں نہ بھینی تے آواں، اتھاں ہی شوٹنگ کر لواں، اتھاں ہی ویڈیو بنا لواں۔ اج اللہ دا ایسا کرنا ہویا کہ مستری آیا کونا ہائی، بھرائی ہوونی آہی، بھرتھی ہوونی آہی، مٹی سٹیونی آہی، مٹی سٹی گئی۔ او تھوڑی جہی اجے رہ گئی ہے دھمی، او مڑ سٹیونی ہے۔ میں دھمی مڑ ٹائم نال آ جاونا دیرے تے۔ دیرے تے آپاں ولاگ شوٹنگ کرنی ہے، ولاگ شوٹنگ کر تے اللہ خیر رکھے، تہاڈا فل انجوائے کراونا انشاءاللہ تعالیٰ۔ ٹھیک ہے، بفضل خدا آپاں چلے ہاں دیرے تے، دیرے توں ٹپ تے پراں مکی دے، مکی توں پراں ہور کداں۔ ویلکم ہو گیا جی آیاں نوں، ست بسم اللہ۔ آکاش تے پتہ نہیں عاشق ہے۔ ویلکم ہو گیا جیہڑے بھائی ہو، ڈبل ٹیپ کیتی آؤ، براڈ نوں صحیح۔ ٹھیک ہے، براڈ نوں شیئر کیتی آؤ۔ تے بڑی بڑی مہربانی جناب، بڑی بڑی مہربانی۔ آقا لکھیا ہویا، آقا، آقا میرے بھائی، کیا حال ہے تہاڈا؟ ٹھیک ہو؟ ڈبل ٹیپ کیتی آ، براڈ نوں شیئر کیتی آ۔ جی جی، بالکل بالکل۔ اتھے آپاں دیرے تے پہنچ گئے ہاں۔ ہاں، توں پڑھا لا مزید تسلی نال۔ تے اپنے توریاں بڑیاں مچھریاں پئیاں، توریاں۔ توری اک وڈی ساری آہی، او کھوہ لئی آہی، چاڑھ دتی آہی۔ آپاں کھا لئی آہی، الحمدللہ، شکر ہے اللہ پاک دا احسان ہے۔ بھراوا ٹھیک ہو تاں آ توریاں جڑیاں کھلیاں، لگیاں کھلیاں۔ ٹھیک ہے۔ تے اسد نیم ہے، ٹھیک ہو گیا بھائی جان، اسد ہے، ٹھیک ہو؟ کتھوں دے ہو بھائی جان، کتھوں دے ہو، کتھوں دے ہو اسد صاحب، کتھوں دے ہو؟ آ چھوٹیاں چھوٹیاں ویل لگیاں کھلیاں، جس ویلے وڈیاں ہو گئیاں تے بھاجی آپاں چاڑھنی، تہانوں کھواونی آ۔ تساں کھاندے ہو توریاں؟ تازیاں اتھے تے لگیاں کھلیاں۔ ٹھیک ہے۔ آ اپنی فراری کھلی ہے، چردی کھلی۔ فراری جھنگ سے، ٹھیک ہو گیا بھائی جان۔ جھنگ شہرے رہندے ہو یا کدائیں ہور کہیں چک کے؟ جھنگ وچ تاں میں ہی ہاں۔ آ فراری کھلی ہے، اسلام آباد ہے، نہ چاڑھ دئی، بڑی مہنگی وکسی اسلام آباد۔ ٹھیک ہو گیا جناب، تساں میرے فین ہو تاں میرا نمبر وچ کھلا، مطلب میرا چینل کھلیسو ای سہی نا، اوہدے وچ نمبر کھلا، 92 کوڈ ہے پاکستانی، تہانوں کوڈ دا تاں پتہ ہے۔ تے جیہڑے بھائی رابطہ کرنا، رابطہ کر سکدے ہو، دستی تہانوں رپلائی مل جاسی، جواب دیا۔ ٹھیک ہے، تے آپاں اتھے دیرے تے آں، آ بکریاں چر رہیاں نا، او اپنا پول سٹینڈ ہے۔ تے ویلکم ہو گیا جی آیاں نوں، ست بسم اللہ۔ بیڈ بوائے بیبی، ٹھیک ہو گیا، ویلکم ہو گیا جناب۔ جیہڑے رابطہ کرنا چاہندے ہو، ڈسکرپشن، مطلب جس ٹائم چینل نہیں کھلیندا، چینل دے وچ لکھی ہوئی ہوندی، اتھے میرا نمبر کھلا، اتھے میسج کرو، میں تہانوں رپلائی کرساں۔ ٹھیک ہو گیا جناب، آپاں چلے آں اداں ہی مکی دے، مکی تہانوں وکھا دینے آں، جانور تے تہانوں روز وکھائینے آں، ٹھیک ہے۔ تے بھائی جان، کوئی تاں ناں دسیا، اک منٹ۔ اسد، اسد صاحب، تساں شہر بیٹھے ہو یا ہور کہیں پنڈ ہے؟ میں اتھے جھنگ موچی والا جاندے ہو، او اتھے بیٹھے، ٹھیک ہے، جھنگ موچی والے۔ جناب، آ بکریاں اپنیاں کھلیاں، ہن اے مسے کھلیاں نے، اے آہدیاں سانوں چھڈو۔ کیوں چھڈیے تہانوں؟ کھکھر کوئی ہے چک اتھے؟ کھکھر، کھکھر والا۔ پتہ نہیں بھراوا، میں تے مڑ جھنگ کو نوں سنیا کھکھر والا۔ چلو مزید رابطہ مار لویں نا، نمبر کھلا تے مڑ سارا پتہ لگ جاسی۔ ٹھیک ہے، تے آپاں چلے آں، چوچا تے ککڑ چر رہی ہے۔ ٹھیک ہے نا؟ چوچا تے ککڑ۔ چلے آں مکی دے، مکی دا تہانوں وزٹ کرا دینے آں۔ آ ادھر ہی دو ودن۔ اے ہر شے اتھے نا جیہڑا نا پھردی ٹردی رہندی ہے، پھردی ٹردی، پھردی ٹردی رہندی ہے۔ تے تساں پھردے، جیویں تساں نے پھردے ٹردے رہندے لائیو تے۔ جتھے چنگا آیا مزہ تے بہہ گیا۔ صحیح ہو گیا بھائی جان، رابطہ مار لیساں نا مزید، ہاں۔ تے ٹھیک ہو گیا بھائی جان، مہربانی۔ کوئی سپورٹ لینی ہووے تے تابعدار بھائی جان، تابعدار، سارے بھراواں واسطے حاضر ہاں۔ کوئی ویڈیو بنواونی ہووے، ٹھیک ہے۔ تے اپنا چینل، اپنے ٹک ٹاک اکاؤنٹ ہے محنتی لڑکا، ٹک ٹاک تے سرچ کرنا محنتی لڑکا جھنگ والا۔ ٹھیک ہے، محنتی لڑکا جھنگ والا وچ لنک ہی کھلا ہے، یوٹیوب دے وچ لنک کھلا ہے۔ اوتھے جا تے ہن جوائن کرو، ویڈیو بڑیاں فنی ہن، بڑے مزہ تہانوں آسی، ٹھیک ہے نا۔ ہن فالو کرو، ہن ریپوسٹ ہر ویڈیو نوں کیتا کرو۔ یو کے اکاؤنٹ اپنا نواں بنوایا، اگلا ہائی، باقی بس کم اس تے بڑا ٹر گیا ہائی۔ کم ٹرن they وچ وچ نا ملین ویوز آ رہے ہیں، ملین وچ۔ تے باقی پاکستانی اکاؤنٹ تہانوں پتہ ہے مونوٹائز نہیں ہوندے۔ پاکستانی اکاؤنٹ آہی، او ساڈا بینڈ بج، او مونوٹائز نہ ہویا۔ مونوٹائز توں بعد آپاں او چھڈ دتا، اوہدے اتے ویڈیو اپلوڈ نہیں کرنیاں، صرف ادوں ریپوسٹ کرنیاں۔ ایدے نویں اکاؤنٹ یو کے والے تے پاونیاں۔ ٹک ٹاک اکاؤنٹ یو کے والا ہے اپنا، اوہدے اتے تہاڈے بھائیاں دی سپورٹ تھوڑی جہی دے دیو، فالو کر دیو، بس ریپوسٹ ہر ویڈیو نوں کر دتا کرو۔ محنتی لڑکا جھنگ والا ٹک ٹاک دے اتے سرچ کرنا، دستی میری I D آ جاسی۔ ایڈا اوکھا ہی ناں کوئی نہیں، اردو دے وچ سرچ کرنا محنتی لڑکا جھنگ والا، ٹھیک ہے۔ مزید لنک ہی وچ کھلا، یوٹیوب دے وچ لنک کھلا۔ ڈبل ٹیپ کیتے آ، براڈ نوں شیئر کیتے آ۔ آپاں اتھے آ کھیتاں دے وچ آ گئے آں، خوبصورت سین ہے۔ سٹک چاونا بھل گیا تے باہیاں تھک جاندیاں ہن۔ مڑ ہک تے وٹا تے دوئے تے، دوئے تے وٹا تے ایدے تے۔ باقی جیویں ہے نا، یوٹیوب بھائی کوئی نہیں مونوٹائز، واچ ٹائم پورا کوئی نہیں ہویا، دوئی ہر چیز پوری ہے بھائی جان۔ یوٹیوب مونوٹائز، تساں بھائیاں دی سپورٹ چاہیدی ہے۔ تساں سپورٹ کرنی ہے تے میرا مونوٹائز ہونا، تساں سپورٹ نہ کیتی تے میرا مونوٹائز کوئی نہیں ہونا۔ ٹھیک ہے، تہاڈی سپورٹ چاہیدی ہے، بڑی ضرورت ہے۔ ٹک ٹاک تے، فیس بک تے، یوٹیوب تے، ہر کدائیں نا تہاڈی سپورٹ چاہیدی ہے۔ اپنا لنک فیس بک دا، یوٹیوب ہے کھلا، ٹک ٹاک the ہی وچ کھلا تے ہور جیہڑا ہک ہور ہی کھلا تے او میں چیتا نہیں۔ ٹھیک ہے، آپاں آ گئے آں اتھے، اج اتھے مکی لگی آ، مکی ماشاءاللہ کافی دناں دی لگی پئی ہے، میں ٹائم نہیں لگا۔ واچ ٹائم میرا ہویا ودا تقریباً 136، 37 گھنٹے صرف ہوئے۔ اگے اصل ہے میں لانگ ویڈیو اپلوڈ نہ کردا، شارٹ کردا رہیا۔ شارٹ تقریباً 1.5، 2 سال ہو گئے شارٹ ویڈیو اپلوڈ کردا رہیا۔ شارٹ تے تہانوں پتہ ویوز کرنا بہوں اوکھا، کروڑ کروڑ ویوز کرنا ہوندا۔ کروڑ ویوز نہیں ہویا، تقریباً اوہدے ہوئے ہن اجے 4 ایک لکھ، 4 ایک لکھ ویوز ہویا، کروڑ نہیں ہویا۔ تے باقی مڑ میں آکھیا او ویوز ہی پورے ہو جاسن، واچ ٹائم ہی انکریز ہو جاسی بھائیوں۔ تے باقی آپاں مکی کول پہنچ گئے ہاں، مکی تہانوں وکھا دئیے، اوڑیں لگی پئی ہے، ہجے جمی کوئی نہیں، تیلا ہی کوئی نہیں جمی، ٹھیک ہے نا؟ جدن دی او لا تے گئے، ادن دی کوئی نہیں جمی۔ او بھائی ہوری اپنے بڑے دوست بن گئے ہن، فرینڈ بن گئے ہن۔ تے ایتھے آ چیک کر لیا، مکی ہے وڈھنا تے نہیں، تے باقی تہانوں وکھا دینے آں، ٹھیک ہے۔ اوڑے ہتھ تے مکی لگی ہوئی ہے، ہتھ تے ڈرل شرل تے کوئی نہیں نے لوائی، ہتھ تے لوائی نے۔ تے آ بڑی جوار بیج آئی کھلی ہے، بیج ادن سا تھوڑا آہی نا سیٹا۔ اج بڑا جھلی کھلی ہے، بیج تہانوں وکھا دینے آں۔ وچ بیلیا جیہڑی بوٹی بڑی ہوندی پئی ہے، جیہڑی بوٹی سائیاں دی مرضی، اساں تاں صرف تہانوں وزٹ کراونا نا۔ وزٹ۔ اے لیٹی ہو رہے یوٹیوب ایکس کمنٹری۔ چلو مزید بھائی رابطہ مار لیساں نا۔ توں میرا نمبر ویکھ کھلا نہیں؟ توں صرف ہنے میسج کر دے، میں تینوں ہنے ہی تھائیں بہہ تے جواب دے دیساں۔ کوئی مسئلہ ہی نہیں۔ توں میری سپورٹ کریں، میں تیری سپورٹ کرساں۔ ٹھیک ہے، آپاں مکی تہانوں وکھا ہی دتی ہے، مڑ تساں ہن آئے ہو۔ کوئی یار، میں تہانوں کھاندا پیاں، آ بی دے آ گئے آں۔ بی تہانوں چیک کرا دینا، بڑا پیارا پیارا بی ہے، بڑا پیارا پیارا بی ہے، ٹھیک ہے، پیارا پیارا، میرے ہتھ نال ڈھیر سوہنا۔ ٹھیک ہے، آ دانا ہے، بڑا پکا کھلا ہے۔ اے تے بڑے مطلب اک کم دا ہے بی، 200 روپے کلو مل رہی ہے اج کل، 200 روپے۔ تے اے تقریباً سارا 2، 2.5، 3 من نکلنا وچوں۔ ٹھیک ہو گیا جناب، ٹھیک ہو گیا۔ ہور کوئی نویں تازی سنا لیو۔ انجے رلائی وداں تے اپنے بلکہ جوار دا وی دی جمی۔ ماشاءاللہ بڑی جوار جمی پئی ہے، بڑی جمی زبردست جوار کڈھنی آئے۔ اوہدے وچ تقریباً صرف 5 کلو بی پونا ہے، 5 کلو، بہوں ہی ڈھیر پائی ہے۔ تے میرا ہے 2 کنالی، صرف ہن 2 کنالی، جیہڑیاں میں اس تے محنت کرنا، اسے دے وچ پھل چائنا۔ مطلب ہے صرف میرا پٹھا پورا ہوندا ڈھوراں دا، پٹھا، ٹھیک ہے۔ پٹھا ڈھوراں دا تاں میں ایں کڈھینا نا اوہدے وچ۔ چھڈ گلاں دے، 1.5 کنال وچ آپاں وگایا ہئی بی 11 کلو، 11 کلو ادھواڑے توں ڈھیر بی آئی، ادھواڑے توں ڈھیر بی آئی۔ آ انہاں نال میرے گڈی آئی آ جوار۔ آ دوئی ویری پھر گڈی پئی ہے، پھر نہیں ہوئی، ٹھیک ہے۔ ہن گڈی نے مڑ، آ ہن ہجے کل شاید گڈی نے۔ تے میری چیک کرو، میں تہانوں وکھاواں میری جوار کیویں دی جمی پئی ہے، کیویں دی۔ بس ایہہ تھوڑی جہی محنت کرن دی ہے کوشش۔ اینوں ہن پانی لاونا، کھاد دیونی۔ آ ٹریکٹر وچ کتے ٹپا دتا، میری ساری جوار مار دتی سو، سارا میرا پھپھوڑا واہ دتا سو۔ پھپھوڑا ایڈا VIP ہویا آندا ہے، نہ او ساڈے کول پچھیا نہ دسیا سو۔ وچوں ٹریکٹر جاندا کیتا سو وچوں۔ ساڈا ایڈا ماشاءاللہ پھپھوڑا سوہنا ہویا آندا ہے نا۔ او ساڈا ہک ڈرائیور ودا مورخ دی ہے۔ آ مورخ، آ کیہڑا پھپھوڑا ہویا آندا ہے VIP۔ او وچوں آ ہوا چھڈے، ہن اساں اتھے کی شے گڈیے؟ دسو، ہن نہ پھپھوڑا جمنا نہ کجھ۔ ایڈے نہ گندے، توں بھائی ہلاں کیوں مارو انجے؟ اگے ٹریکٹر ٹپائیندا پیاں وچوں۔ تیں ٹریکٹر ٹپاون دتا، توں ٹپا لا، میں آؤں کوئی نہ، ابو ہی کوئی نہ آئی۔ تے اس واہ دتی ہے۔ تے اپنے آ جوار ہے، ماشاءاللہ 1.5 کنال آئے، 1.5 کنال اچ 10 کلو، 11 کلو بی آئے۔ تے سٹ مار تے جمی پئی ہے۔ ہن ایہدے واسطے دھمی لایا آونی ہے کھاد، کھاد وچ گھتنی ہے یوریا، تقریباً 20 کلو، 20 کلو کھاد دے گھتنے۔ تے ویکھو پٹھے آندے، ماشاءاللہ پٹھے تے میں آنا ایں جاونے نا۔ وچ جڑی بوٹیاں تہانوں پتہ ایہدے وچ تاں ہوونیاں ہی ہن نا۔ اے ہوئے جو پٹھے، پٹھے ہوئے پٹھے۔ او چارہ ڈھوراں دا، جانوراں دا۔ کہیں بھائیاں نوں چاہیدا ہووے تاں میرے کول آن تے لے لوے، ٹھیک ہے؟ میں تہانوں انجے فری دیساں۔ ہجے اپنے نکے نکے ہن، کے کری۔ اینوں کھاد دینے آں، پانی لینے آں، پانی منگدی پئی ہے، آہدی پئی ہے، مینوں پانی دے۔ کدن دا پانی ہے، جدن دی گڈی ہے، کوئی نہیں پانی لایا، پانی منگ رہی ہے۔ آ ڈلواڑ جس ٹائم مار جاندی ہے نا، اے آ چیک کر لیو، آ ڈلواڑ آ جس ٹائم ہو جاندی ہے، بڑی آ سکی پئی ہے بہوں۔ ہن اے آہدی ہے، میرا جواب ہے، ایتھوں تاں میں کون ٹرنا، ایتھوں تاں میرا جواب ہے۔ یا اللہ سائیں کول مینہ لے دے، اللہ سائیں کول، نہیں تاں مڑ میں موٹر توں پیوا۔ اے آ وچ جنتر کو سٹیا، آ جنتر ماشاءاللہ بڑی سٹا ماری پیا۔ جنتری تے نالے دوا، جینوں آہنے آں ججون۔ چری بڑی ماشاءاللہ سوہنی جم گئی ہے۔ جنہاں میرے نال گڈی آئی، انہاں دی تلا نہیں جمی، انہاں دوئی دوئی ویری گڈ لئی ہے۔ تے میں اتھے رب دا کرم ہویا، الحمدللہ، اوہدی ذات پاک دا شکر ہے، اس جما دتی ہے۔ حالانکہ ہکے دکان توں بی لیا ہے، ہکے دکان دی ہر چیز آئی۔ تے باقی آ جیہڑا او کم کر گیا، او بہوں غلط کر گیا۔ تہانوں وکھایا ہی ہے، ساڈا پھپھوڑا ہی واہ گیا۔ ٹریکٹر تاں اتھوں تاں خیر مڑ کوئی نہیں، گڈ جو دیندا مڑ اساں نہیں پوندی گل، ہاں۔ پھپھوڑے آلی سان۔ تے باقی آپاں تھوڑا جیہا ایہدا ہی حل کیتی تے وداں۔ ابو نوں دس لیساں، ایہدے وچ تھوڑا جیہا کلو ڈیڈھ، صرف کلو ڈیڈھ جنتر ججن دا لے تے او سٹ دیساں۔ مڑ کے کریے یار، اپنے گواڈھی بندے ہوئے، لگدے ہوئے، واہ شاہ دیندے بھوئیں، تہانوں پتہ ہے، اکے نال ونجائی ہوئی، کتے نال ونجائی ہوئی بھیڑی ہوندا، ہاں؟ کتے نال ونجائی ہوئی بھیڑی ہوندی ہے۔ او کتا ہی بیٹھا ہوئے، ہن مچھرا ہو چا نا، دوئی ویری او تہانوں ٹانگ وچ پے جاسی، ٹھیک ہے۔ تے باقی سارے بھراواں نال بنا تے رکھی ہوئی ہے، ایتھے کہیں نال ونجاونی نہیں۔ انشاءاللہ تعالیٰ تہاڈے نال ونجا تے کیدے جاونا۔ تساں میری سپورٹ کرو، میں تہاڈی کرساں۔ انشاءاللہ تعالیٰ مل تے جو کم ہے مل تے کیتیاں اتفاق نال ہوندا، انجے نہیں ہوندا۔ اتفاق بڑی چیز ہے، اتفاق نال نا رہنا بڑی چیز ہے۔ جیہڑا ہر ویلے دا جھگڑا رولا ہے، اوہدے نال اتفاق چنگا، اتفاق بڑی چیز ہے۔ او جیویں کسان دے چار پتر ہن، پتر لڑدے رہندے ہن آپس وچ، اتنے لڑدے ہن، اتنے لڑدے ہن۔ اس توں بعد اس آکھیا، میرا پت تساں کیوں لڑدے ہو؟ اس آکھیا، میرا پت تساں لکڑیاں لے آؤ نا۔ او گٹھا لکڑیاں دا منگوایا، اس گٹھے نوں نا رکھ دتا۔ تساں گل سنی ہوئی ہوسی، نہیں سنی تاں میں تہانوں سنا دینا۔ اپنے اتھے جیہڑا نا کوئی کسان لے لیو، کوئی فارمر، اینی ون کوئی فارمر، ہاں؟ فارمر جاندے ہو نا، اینی ون کوئی فارمر لے لیو، کسان لے لیو، اوہدے چار پتر ہن، چار بیٹے ہن، چار فرزند ہن۔ او آپس وچ بہوں لڑدے ہن، بہوں لڑدے ہن، آنا اتنا لڑدے ہن کہ انہاں دا اتفاق ہی کوئی نہ، ختم ہو گیا اتفاق۔ اس توں بعد اس چار لکڑیاں دا گٹھا منگوایا، گٹھے پتراں نوں ہک ہک واری واری نال آکھیوس، آ تساں تروڑو، آ توں تروڑ، آ توں تروڑ۔ او ساریاں دی کوشش ناکام ہو گئی، نہ ترٹا گیا۔ ٹھیک ہے، کوشش ناکام ہو گئی، نہ ترٹا گیا۔ او مڑ اس آکھیا، ہک ہک کر تے تروڑو۔ او ہک ہک کر تے انہاں سوکھا سوکھا تروڑ لیا۔ اس بعد اس آکھیا، نہ اتفاق کریسو، وکھرے وکھرے ہو جاسو۔ ایتھے تہانوں پتہ ہر کوئی ہن وکھرا ہے، شہر ہن تاں مزید وکھرے نا۔ اے پنڈ دا گاؤں دی سادہ جئی زندگی ہے، گزارا مزارا کر لیندے۔ ٹھیک ہے، گزارا مزارا۔ ایتھے او حالات کے نہیں رہ گئے اگلے، نہ دودھ رہ گیا، نہ لسی رہ گئی، نہ گھیو دیسی رہ گیا، ٹھیک ہے نا۔ جیہڑا آندا دودھ دو، پانی شانی گھت تے دودھ دیندے چھڈیا۔ جتنا ہے ہویا، ہاں، تہانوں پتہ پنڈ دا حالات، کوئی ایتھے بھائی پنڈ وچ ہی رہندے ہوسو۔ پنڈ دی حالات بڑی خراب جا رہی ہے، کوئی مسئلہ ہی نہیں، اللہ خیر کریسی، انشاءاللہ تعالیٰ اپنا ٹائم آ جاسی، اللہ تعالیٰ کامیاب کرسی انشاءاللہ بفضل خدا۔ تے آ تہانوں کیارے وکھائی دیساں، اپنا کوئی ڈرون لے لیساں، ڈرون تے ماشاءاللہ اتنا پیارا سین ہوندا۔ ہر چیز آ درختاں تے اتلی سائیڈ ہی نظر آندی، آ اتلی سائیڈ ہی۔ میں تہانوں انشاءاللہ تعالیٰ وکھا دیساں۔ ڈرون دے چکراں دے وچ وداں، ڈرون اپنا لے لیا تے بڑا چس بن جاسی۔ آئی فون ہویا، آئی فون تے اُتا تاں نہیں نا اڈ سکدا، ہن پر تھوڑے ہی ہن۔ اتوں چیک کر لیو پرندے، ہر چیز تہانوں وکھائیساں، اپنا مکمل ڈرامہ بنیساں، جیویں ہویا، جیویں سین ہویا۔ تے آ ماشاءاللہ میں ادھروں پہلے دے پٹھے گڈے ہوئے، چنگے ہوئے پین، چنگے ہوئے پین، انج جو کھیوے آ انہاں میرے نال گڈی آئے، روٹا مرایا، اتوں آئی بارش، کرنٹ مار گئی، کرنٹ چھٹا کون، ہن مڑ رونی ہوئی پئی، رونی آئی پئی، وات روپیہ۔ اے ہن گڈیسن، اللہ خیر کرے۔ پانی چلیا ہویا، موٹر چاچے دے چلی ہوئی، اگاں چلی ہوئی آئی۔ تے آ اگاں واڈی، جدے آپاں ٹوڑے ویڈیو بنائے، ٹوڑے والی ویڈیو ویکھی اس نے، اوتھے کر تے اوہدے پٹھیاں دے وچ پانی لگا ہویا ہے۔ پانی اوہدی تھوڑی جہی رہ گئی، تھوڑی جہی، باقی دھمی تاں نہیں پانی لگ سکدا۔ سانوں پرسوں ان شاء اللہ تعالیٰ پانی لگنا۔ پانی لا تے جوار نوں کھاد دیونی، کھاد جس ٹائم دتی آپاں چلا دیونی ہے لائیو۔ اللہ خیر کرے، جیویں کھاد دتی ہے، جیویں چوندی سٹیندی ہے۔ جی شاہ، جی شاہ، ایتھے جتنا ہی کم ہوئے، جتنا ہی ہوئے کم آ، میں تہانوں وکھا دیساں۔ ہن آپاں چلے آں پچھے دیرے تے، دیرے تے دیرا آیا کھلا، ٹھیک ہے۔ میں اگلا فرنٹ کیمرہ نہیں چلا سکدا، کیونکہ مگروں میں ہن کنڈ پچھے کیتی کھلا دیرے دے۔ تے ادھر ہیں ایں کرنی ہے کنڈ، تے منہ صحیح نہیں دسنا۔ تے باقی میں پٹھا تاں ٹر نہیں سکدا اس طرح، پٹھا ڈاہنا ہے۔ اگے فون ہی ڈٹھا تے مسے بچے، اللہ دا کرم ہوئے۔ ویسے ہے تاں واٹر پروف تاں ہی مڑ تہانوں پتہ ہے، ہاں، کیمرہ خراب ہو جاونا ہے، لائیو بند کرنی پونی ہے، سارا نظام تہانوں تاں پتہ ہویا۔ مڑ منہ میں نہیں مزید وکھا سکدا۔ اتھے سین ویکھو تساں، دیرے دا سین ویکھو۔ مٹھا مٹھا ٹرنے آں، تہانوں وکھائینے آں دیرے دا سین۔ مٹھا مٹھا۔ او زیادہ بندہ تریکھا ٹرے نا تیز، تے او فون ہلدا تے سین سارا وگڑ جاندا، سارا سین وگڑ جاندا۔ ہن مینوں کوئی سر لگ گئی ہے، ہن مینوں کوئی سر لگ گئی۔ ڈبل ٹیپ تساں نہیں کردے، مڑ آہدے ہو میں فین ہاں تہاڈا، فین ہاں۔ تے اللہ خیر کرے، میرا ٹک ٹاک اکاؤنٹ تے لازمی جا تے ویڈیو ویکھنے، ریپوسٹ کرنی، ٹھیک ہے نا؟ فالو لازمی اکاؤنٹ کرنا، فالو۔ محنتی لڑکا جھنگ والا لکھنا تے جا تے I D دا وزٹ کرو۔ چلو ٹھیک ہو گیا جناب، تساں چلے گئے ہو تو میں ہی چلا جانا، کوئی مسئلہ ہی نہیں۔ تساں آ گئے ہو تو میں ہی وداں، اگر تساں نہیں ہونا تو میں ہی چلا جاونا۔ ایتھے آ دیرے تے اپڑن والے، دیرے توں بعد جیہڑا مزے دا کم ہے او تو ہن تہانوں وکھاونا۔ تساں پہلے چلے جا رہے ہو۔ چلو کوئی مسئلہ نہیں، تہاڈے بھائیاں دی سپورٹ ہو چاہیدی ہے۔ میں جی شاہ جی شاہ وکھاونی ہے، تہانوں وکھائی جاساں۔ اے نا، میں ٹائم اتنا نہیں ملدا۔ میں تہانوں باہر دے چکاں، مطلب اے او کوئی باغ ہو گیا، نہر ہو گئی، اج آپاں دا ادھر چکر لگنا ہے، کوئی نہیں لگا چکر۔ مطلب اے ایتھوں ٹوبے 83 چک کے جاونا ہے، اتھے بڑے باغ ہن، بڑا سین ہے، موٹر وے ہے، موٹر وے تہانوں وکھا دیونی ہے، باغ وکھا دیونے آ۔ جدن چکر لگا، انشاءاللہ، جدن چکر لگا تہانوں وکھا دیونی، ہر چیز وکھا دیونی۔ تہاڈی سپورٹ چاہیدی ہے بھراواں دی، ہاں۔ ٹھیک ہے بھائی جان۔ ٹھیک ہو گیا جناب، دیکھدے پئے ہو تساں وی لوگ، مینوں پتہ لگ گیا تساں اکو بندہ بیٹھے ہو، اس بعد کوئی نہیں بیٹھا۔ میں تہانوں او کھان جانا، فراری دے اُتے چڑھنے آں، کوئی جھوٹا شوٹا لینے آں۔ آ لودھ بیٹھیا، کتا بیٹھا لودھ، ہاں۔ میں جا رہیا دیرے تے، اپنا راہ ہے، ایتھوں ٹپنے آں، ایدوں پچھابڑو، اگوں کوئی ڈور شور نہ مار دے ہیں۔ ایتھوں ٹپنے آں، ایتھوں ٹپ تے آ جوار مڑ انہاں گڈی۔ ہن ماشاءاللہ جمی آندی ہے، ہن بڑی جمی آندی، انہاں دوئی ویری گڈی ہے۔ تے آ ککری کھلی ہے، ککری بڑی پیاری ہو رہی ہے، بڑے پیارے پھل ہن، ککراں دے پھلاں ورگے ہیں۔ پھل اتاں کھلے، میں تہانوں کھوہ تے وکھاواں۔ چلو، مڑ ہیٹھاں ہی ہو جاسے۔ اتنے تائیں، جتنے تائیں تساں آونا نہیں، اتنے تائیں پھل ہی نہیں آونے۔ ایتھے آ دوبارہ دیرے تے آ گئے۔ دیرے تے فراری چیک کرینے آں، کھلی ہے تے اللہ کرے تے کھلی اس، کھلی اس۔ ہن ویڈیو بناون والا، اگوں فون نپن والا کوئی نہیں۔ میں چھو طیب، کی کروں میں؟ ہور کیا کرنا ہے؟ 2 منٹ ہور آویں۔ بچے نوں بلا لیا، چھوہر نوں بلا لیا۔ آپاں چڑھنے آں فراری تے۔ فراک تے جھوٹے لینے آں، عینک پہننے آں، پگڑی مرینے آں۔ ہائے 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 ہائے، بڑا تہانوں سین وکھا دینے آں، قسم اے نا۔ چس آ جاونی اے۔ عینک ہی اندر پئی اے، تالا دتا پیا اے۔ پپا گھاہ وڈھن گیا۔ ابو گھاہ وڈھن وگ گیا اے، چابی اسے کول آہی۔ چابی اج میں کوئی نی لے آیا، او لے آیا۔ او آ بیٹھا، گھاہ وڈھدا بیٹھا۔ بکریاں گھر ہن۔ گھر تقریباً چار پنج بکریاں ہن اپنیاں، او اتھے رکھیاں ہن۔ تے انہاں واسطے گھاہ بنا رہی اے۔ تے آ چلنے آں فراری۔ تے شان کیا کروں اے؟ اچھا، فراری تے آ قریب ہونے آں، فراری دے اُتے چڑھنے آں۔ ٹیلی گرام بھائی کی شے ہوندی، کوئی مطلب سمجھا نا، ان پڑھ جیہے بندے آں۔ اے آ فراری کھلی، چردی کھلی آ شودی۔ ایہنوں اسلام آباد نہ گھل دے، بڑی مہنگی وکنی۔ اسلام آباد آپے گوشت کھاندے رہسن، اگے کھا کھا تے رجے پئے نیں۔ اسلام آباد ہن نپ ہی لیسن راہ اچ۔ انہاں اتنا پھاٹنا نا CCD آلے، جیہدے ہتھے چڑھ گیا اس۔ چھوہر آ گیا، آ گیا، آ گیا، چھوہر آ گیا، بس۔ آؤ، آؤ، تساں آؤ، چھوہر آ گیا۔ تہاڈیاں ڈھلیاں، تہاڈیاں ڈھلیاں۔ میں اتھے تھوڑا جیہا پانی پیونا، تہاڈے نال بول بول کے بڑا بور جیہا تھکا کھلا، ساہ تھکا کھلا۔ پانی پینے آں، مڑ آواز ہی چینج ہو جاسی تے اللہ خیر رکھے۔ فراری دے اُتے چڑھنے آں، فراری تے آواز کم آسی تھوڑی جئی، بلے سا آپو جان چھکدا۔ ٹھیک ہے طیب، کے کروں؟ او راہ یار، 2 منٹ بس۔ تے او چھوہر اتھے آیا، مڑ دھار کڈھن وا۔ یار جلدی آ، بندے میں تیری انتظار ہے بیٹھے۔ ایتھے آ فون نپ 2 منٹ، میں آ یار رنگ لائٹ گھر بھل گئی۔ او چاونی آہی۔ فون نپ ایتھے، میں فراری چھڈینا اپنی گدے۔ اوہدے اُتے جھوٹا لینے آں۔ آ انہاں سارے بھائیاں نوں وکھا دے کیویں جھوٹا لویندا۔ اے چا تے سٹنا مینوں، او وکھا دے۔ ٹھیک۔ آ پانی مینوں پہلے تھوڑا جیہا پیون دے۔ گرم بڑا پانی ہے یار۔ ٹھڈا کر لواں تے بس 2 منٹ، صرف 2 منٹ۔ گاڑی آندی پئی ہے، چھڈ دیو، میں چڑھ جائے گی۔ ٹھیک ہے۔ پانی مول پینا آن کے۔ چل میرے۔ پانی تو مول پینا۔ کھلو، او کھلو۔ چل، چل۔ ادھر گیرے تے چلنا، گیرے تے۔ کھلو، کھلو۔ اگوں آ جا، ادھر آ جا۔ کھلو۔ کیمرہ مین یار میرا بھائی، کیوں نا؟ ایتھے ہو کھلو، ایتھے۔ میں ایتھے لایا فون، موڑ۔ اتھاں ہی کھلو۔ ہاں، توں، ہاں، ساری آسی، توں تھوڑا جیہا باہر، اس ٹائم لگن دے، توں اتھاں ہی کھلو۔ کون نپ لوے؟ جی ہاں۔ ٹھیک ہے، اوکے۔ کیویں فراری تے میں ہاں؟ ویکھیا ہی نہیں یا کوئی نہیں ویکھیا شیخ؟ کی بھائی لکھیا اینے؟ میسج وی ٹیکٹنٹ۔ چلو ٹھیک ہے، میں نا لائیو توں پچھے بیک جا رہیا ہاں۔ تے میسج کرو واٹس ایپ تے، میرا نمبر مزید لکھ لیو تساں، 0314 0618810۔ مڑ مزید میسج تے رابطہ وائس تے کر لینا، اتھے مینوں کوئی نہیں سُر لگدی پئی۔ ٹھیک ہے، 0314 0618810۔ زونگ the number ہے اپنا۔ 42 کوڈ، پہلے 42 پاونے نے تے بعد نمبر لکھنے نے، 0314 0618810۔ ٹھیک ہے، سن لیا نے، 0314 0618810۔ اپنا ایہہ نمبر ہے، واٹس ایپ نمبر۔ 92 پہلے کوڈ پا لینا، پاکستان the code پاونا، 0314 0618810، 0314 0618810۔ تے باقی فراری صحیح آئی ٹری نہیں، عینک شینک ہن پواونی آئی، بوٹ شوٹ ہن پواونا، جتی شتیاں، ہار شار، مالا شالا۔ جس ٹائم ایہہ فل تیار ہو گئے نا، پروٹوکول بن گیا، آپاں ایہدے اُتے شوٹنگ کرنی ہے، ویڈیو بناونی ہے، تساں فل واچ کرنی ہے۔ اللہ خیر رکھے، باقی زندگی رہی تاں کل ملساں، کل نہیں تاں پرسوں مل جاساں ان شاء اللہ تعالیٰ۔ لازمی کل تاں ضرور ملساں، پرسوں دا کوئی پتہ نہیں۔ پرسوں کیوں کہ مستری آ جاونا، مستری مینوں چھٹی نہیں دیندا، اوہ آہدا اتھے کم کروا۔ ٹھیک ہے، تے باقی اوکے ہو گیا، خدا حافظ۔ تے بھائی آ جاؤ، واٹس ایپ تے میسج کر دیو، میں تہانوں ہنے جواب دینا۔ ٹھیک ہے۔